جگتے چاواں لبدیاں نہیں رل جاون کنوارے تے ماواں لبدیاں نہیں ٹائم ہو جائے نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے دل کو تسلی ملتی ہے خدا کو یاد کرنے سے آہن رب دے در تے چا سر نو جھکا گزر میں سی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے یا موت دیکھو پیدارا مرے دی یا موت دیکھو پیدارا مرے دی جندے سرت امدی مولت نے دیں دی پیو ماتو کر دی ہے بچڑے جدا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے کلی کا پروچ تیری جان ہو سی کلی کا پروچ تیری جان ہو سی تن تے بھی کپڑا جو غزنال ہو سی قبر آنکھ سی میں کو ہستی دکھا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے سر نو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے اداتے کو جو بند جوانی دا نازے اداتے کو جو بند جوانی دا نازے اتاوے سے مگر سے رب دی نمازے قبر آنکھ سی میں کو ہستی دکھا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے چا سر نو جھکا گزر ویسی ویلا پیچھے کر سے کیا آہن رب دے در تے دوستان مکرم ہن تواڈے سامنے ججا عباسیہ تو تشریف گنتے ہیں حضرت علامہ مولانا قاری محمد عثمان قادری فریدی صاحب بارگاہ رسالت سونے انداز نال اپنی حاضری پیش کرے سن تمام حضرات عقیدت نال محبت نال توجہ نال ذوق نال شوق نال سماعت کرے سو ای دعا دے نال کہ اللہ پاک اپا سارے دا سننا اور انہیں دا پڑھنا اپنی بارگاہ وچ قبول فرماوے آگو جا آمین نعرے نال استقبال چا کرے سو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شعیب بیٹا